2018 تو بعد پھر اس واری تو سپیکر اترے نا، یہ میری گل تسی یاد رکھ لینا، جے تسی انہوں دوبارہ ووٹ دیتے نا انہاں وچوں کسے نوں بھی، تو پھر مسجداں دے جڑے مینار ہیں نا یہ بھی چھوٹے سائز ہو جانے۔ اے شاہ دریا والا مینار تے پہلے ہو گئے سی نا، ایک کسی گنڈے دا پمپ سی ہے جڑا شیل والا، وہ نال بڑا بڑا مینار سی، انہیں کہا یہ خطرہ ہے گر سکتا ہے، تو ویکھو مینار نکل جائے انہیں کر چھڈیا۔ یہ میری گل یاد رکھنا تسی، ایویں نہ گل سمجھنا پیا جی ساڈا اتنا ہی کام ہے اذان دے دینا، ہاں تے انہاں خاص مخصوص قسم دے قرآن دے نسخے نہ چھاپنے جڑا یورپ چاہندا ہے قرآن دی جہاد دی آیتاں وچوں کڈو، سانو ایہو جہا قرآن چھاپ کے تے بھیجو۔ میں تہاڈے نال انج گل کرنا، حدیثاں وچوں بھی انہاں باب کڈ دینے نوں، جس طرح انہاں رسول اللہ دی غزوات سارے کڈ دیتے، حضور جڑیاں جنگاں وچ تشریف لے گئے، جنگاں وچ کارنامے سلاطین دے سارے کڈ دیتے سارا کچھ، تے ایندا مت سمجھنا پیا کہ ایڈے بڑے بڑے مینار بھی رہنے انہوں نے کہ اس کی کیا ضرورت ہے، یہ تو خواہ مخواہ زلزلہ آئے تو ایسے گر سکتا ہے، بہت نقصان ہو سکتا ہے، لہٰذا جتنی ضرورت ہے وہ چھوٹا جہا لا دو، بس نشانی ہونی چاہیے صرف مسجد کی، یہ ساریاں چیزاں نے کرنا ہے۔ اس تو بعد پھر قرآن و حدیث نال جو انہاں کرنا ہے، تواڈے نام نال جو کچھ انہاں کرنا ہے، جس نام نال محمد ہونا ہے وہ نال انج ہونا ہے، جس طرح عرب بھی شروع ہو گیا تے وڈا مندر عرباں بنا دیتا ہے حضور، ہاں جی حضور تشریف لے آئے تے مندر گران واسطے بت خانے ختم کرن واسطے آئے، یا بت خانے دسو امت بنان لگ پئی، یہ کس طرف اشارہ ہے کہ وڈا مندر وہ مودی افتتاح کرے، تے ہندوستان نو یہ کس طرف پورا دنیا لے جانا چاہتی سارے مقابلے کہ ہندوستان نو اتتے لیاؤ، کیونکہ انہاں دا مندر جو وڈا بن گیا عرباں وچ بن گیا، جنہاں عرباں مسیتاں بنانیاں سن وہ مندر بنانے شروع ہو گئے، تے ایتھے اس رکاوٹ اج ہی اس ظلم نو روکو، ہاں انہاں بدکاراں تو دور ہو جاؤ فوراً، تے دین دی حفاظت واسطے کھڑے۔ میں ایک گلاں ہور بھی بڑیاں ساریاں میں تسی پریشان ہو جانا ہے، ہاں کل بھی خبر چل رہی سی بھائی جناب پی آئی اے دے وچ انہاں کیا ہن ایئر ہوسٹس نال نچے بھی کرن تاکہ مہماناں دے دل جڑے وہ ٹھیک ہو جان، تے پنجویں دی کتاب وچ انہاں حضور دے فرمان دے بجائے قول لکھ دیتا، تو سانو سمجھ نہیں آ رہی اجے تک، تسی سمجھدے پاؤ یہ کوئی ایویں تو سانو ختم نبوت تو بعد تے قوم دے 14 طبق روشن ہو جانے چاہیے سن، لیکن قوم اجے تک جڑا وہ سمجھ نہیں رہی اس معاملے نو، تے پھر ٹھیک ہے جس نے پھر عذاب آیا تو جدے میں رگڑے جاواں گا پھر تسی بھی نال رگڑے جاؤ، ہاں جی اس ویلے تو پھر انہیں عذاب نے تو نہیں نہ ویکھنا، جدو تسی ویکھے نہیں جدو سلاح باندھے پھر وہ تو نہیں نہ ویکھدا اتنے شریف بندہ رہندا سی یا گنڈا رہندا سی، اتنے ملا رہندا سی یا جناب دنیا دار رہندا سی، اتنے دین دا دشمن رہندا، وہ تو پھر ایک کو لینڈ چک لے جانا، پھر قیامت والے دن پتہ لگے گا اپنی اپنی نیتاں تے بندہ اٹھایا جائے گا، تے دین نال مذاق کرنا بند کر دو، ہاں جی یہ مذاق ہے کہ گل سنن تو بعد پھر وہ تبصرے کرنا، ہاں اس تو وڈی گل کوئی نہیں، ایک گل بھی نہیں دین دے بارے کوئی سننی قیامت تک، ورنہ حضور نے کی فرمایا مولانا قیامت والے دن کچھ لوگ ہون گے نا جنہاں دنیا تے دین نال مذاق کیتا ہے نا، قیامت والے دن انہاں نال بھی مذاق ہوئے، اے کئی آندے نے ویکھے کہ مولوی کی گل کرن، وہ چھڈو ایویں مولوی لگے رہا، وہ چھڈو جی وہ ایویں مذاق کر دیں، تقریراں سن کے پھر جا کے تبصرے کرنے، حضور نے فرمایا کچھ لوگ قیامت والے دن نا جنت دے دروازے لے جا کے پھر ان کو واپس کیتا جائے، ایک معمولی بات نہیں ہے جڑا تسی دین نال بڑائی کھڑے ہو کے جناب نہیں جی نو کچھ نہیں جناب وہ چھڈو جی پرے جی ایویں لگے رہو، بس اتنا ہی دین چلے آ جے دین نمازاں پڑھنے نہ خالی نہ ہوندا تو پھر حضور خود بدر وچ کیوں تشریف لے جاندے، ہاں جی ہاں صرف روزے دا نا دین ہوندا تے امیر حمزہ دے جگر تے کلیجے کیوں کڈے جاندے، ہاں جی یہ صرف جناب زکوٰۃ دین دا نا دین ہوندا تے امام علی مقام دے سر کٹ کے لوگ نیزے تے کیوں چڑھ دے، ہاں تے خاندان رسالت جڑا کربلا وچ کیوں جناب اس طرح قربانیاں دیندا، اسلام قربانیاں دا نا ہے، ہاں جی حاتب ابن ابی بلتہ دا خط جڑا ہے، ہاں جی یہ ختم نبوت نام ہے انہوں جوڑ کے انہوں سناواں گا تو پھر تانوں 14 طبق تو بھی اگلے روشن ہو جان گے، ختم نبوت کسے مسئلے وچ مدانہ تا چھڑ دیو، انہاں کولوں نفرت کرو، انہاں کولوں دور ہو جاؤ، انہاں تے اللہ دے عذاب آنے تے پھر اس ویلے نسن دی جا تانوں بھی نہیں لبنی، اج ظالماں نال علیحدہ ہوو، یا اللہ انہاں ظالماں نال ساڈا کوئی تعلق نہیں، جنہاں ممتاز قادری نو تختہ دار تے لٹکایا، جنہاں مسجداں دے سپیکر لائے، جنہاں قرآن و حدیث تے پابندیاں لائیاں، جنہاں درود و سلام تے پرچے کٹے، جڑا بازار وچ تاجدار ختم نبوت دا سپیکر لان والا جرم ہے تے 10 روپے کنوں ویچنا جائز ہوئے تے تسی وہ کی سمجھدے ہو تے کی ہون لگا ہے، بہت کچھ ہو جانا ہے، وہ دا ایک ہی طریقہ ہے اج دین نال کھڑے ہو جا، بڑیاں قربانیاں تو بچن لگے، معمولی جی قربانی دیو، اج تو ظلم پیچھے رک جائے گا نا،
اللہ تعالیٰ تانوں تے مینوں ایتھوں جڑا ہے نا ایتھوں نہیں ایتھوں دین نو قبول کرن دی توفیق دے